جبریل لے کے آئے، آسامنے کھڑا براق ہویا، نبی رب دا قدم اٹھان لگا، بدن چاڑ براق چلاک ہویا، شیخی اپنی ذرا دخان لگا، جبرائیل ویکھو براق دائی خوب ادب آداب سکھان لگا، تینو پتہ نہیں جگنا پیر سونا، تیری پشت قدم ٹکان لگا، سن کے گل براق جی سدھا ہویا، سونے نبی تو شرما کھان لگا، مڑکو مڑکی ہوئے سونا نام سن کے، مڑکو مڑکی ہوئے سونا نام سن کے، نال ادب دے سیس چکان لگا، نبی رب دے مار پلانگ بیٹھے، اٹھ وچ ہوا دے جان لگا، جتھے نظر پہنچے اتھے قدم رکھے، تیل تیل اڈاریاں لان لگا۔ نبی رحمت دی جو ہی پہچان ہوئی پسینیوں پسینی، حضرات نے کی دسریاں میں اس پیغمبر اسلام دے، میں تو انہوں اس پیغمبر دی عزت توقیر تے ادب دی دعوت دے رہا، جنہ عزت احترام حیوان تے درندے بھی پہ کر دینے، لے تو امنوا باللہ ورسولہ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ دے سونے پیغمبر دا ادب کرو، احترام کرو۔